بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو۔ یہ جمعہ ہیڈ ڈے تے جمعہ ہیڈ دی پوزیشن تو کو لکھے نے تھوں کل سار آج پانی دی معلومات کتنا پانی ہے کتنا نہیں کہ ملاں والے آندے پے نہیں آندے پے او سارا اج تک دے وچ وزٹ دسیسوں تے ان دے مطابق اتنا انشاءاللہ چشمہ رائٹ بینک کنال صحیح چلدی پے اور پانی زیادہ اگے کول اج بہت زیادہ تھیا کھڑے تو ساری معلومات انشاءاللہ تو کوئی دے چڑیسوں الحمدللہ ان ٹائم 15:30 دے قریب جمعہ ہیڈ پانی کراس کریندا پہ 378 ہیڈ تو انشاءاللہ مزید تو کو ون کے ساری اج رہنمائی دینے پانی مزید اتنا کتنا زیادہ ہے کتنا گھٹ ہے تو اللہ دے حکم نال جی میں جتنی معلومات ہے یہ ڈلائی پاسو پہلے تو دکھایا میں ہوں ہماری پاسو تو دے گنو این ٹائم انشاءاللہ اتنا پانی بالکل زیادہ ہے گے کول تو مزید یہ آ گئے بھنے جاتے جیرا گود نالا دن تے گود نالے دے نال پہنچ گئے اے جاتے کلیاں لی جا بالکل اللہ دے حکم نال سلامت ہے این ٹائم دیکھ سکتے وے اندے ٹو جا گنجائش کونی جی میں اگے فل ہے اے مکمل تو نظر آندا پہ اج پانی بہت زیادہ ہے تو انشاءاللہ مزید اے پانی جرا این والا ہے رو کوئی والا پانی اج اے 1.5 انچ کول 1.5 فٹ کول پانی زیادہ چلدا پے تو پانی مزید اگے کول اج میرے کو بہت زیادہ لگ دے تو گارا بھی ہے اندے مٹی بھی بہت زیادہ ہے اگے کول جی میں مزید بھی اچ نمبر لکھڑے دیکھ سکتے بالکل پانی اج گارا ہے تو این پاسو مکمل تو نظر آندا پہ ہن کھڈ دے وچ بھی برابر ہے چنگا پانی ویندا پہ تو یہ دیکھ سکتے ہوئے اج بہت زیادہ گارا ہے پہلے پہلے نویں دیواراں جلے کھلدا ہائی پانی آیا اندے وچ جویں ڈیم دا پانی ہے کھڑا پانی ہوئے اج پانی دی رفتار اگے کول زیادہ ہے تے پانی مزید گارا بہت زیادہ ہے دیکھ سکتے ہوئے بالکل مٹی ہے جویں نال پانی بھی بارشاں دا رل گیا ہوئے ڈیم کول علاوہ اضافی پانی ہو تو ملاں والے کول ون کے دیکھاں تو پتہ کریندے ہیں تو انہیں جاتے دیکھ سکتے ہوئے یہ پانی اگے کول اج بہت زیادہ میرے کو لگدا پا جو بہت زیادہ پانی تے بھی اینو چشمہ رائٹ بینک کنال دے وچ بھی زیادہ ہے تو دیکھ سکتے ہوئے یہ سارا تک معلومات انشاءاللہ مکمل رہنمائی دینے تو این جاتے بھی دیکھ سکتے ہوئے اج بالکل پانی بہت زیادہ ہے اگے کول پانی بہت زیادہ تھیا کھڑے تو یہ زیادہ دی وجہ نظر آندی اے میں کھڑا ڈمبھاری پاسو مشرق والے پاسو تو اے جڑے پاسو کھیارے والا پانی وانداری آئی تو ایک انہوں نے کول کھڈ کول بھریج کے انہوں دیکھ سکتے پہ واپسی اتنا 1.5 فٹ ادھا فٹ کہیں جاتے انہوں پانی اے تک آیا کھڑے سامنے تک میرے دوستو نے کھیارے والی پول تے پانی بالکل فل ہے تے پول دے مطابق یہ پانی دیکھ سکتے وے این ٹائم اتنا بالکل یہ پانی کٹ سکتی ہے تے اتلا پاسا بالکل تمبو دے سامنے فل ہے تے تو کو اتنا آ کے حالے تک کہیں قسم دی میلا لے بھی نہیں آئے نہ کہیں قسم دے باہر نہ اساں رابطہ ایک بہوں کیتے رابطے دے بعد پتہ لگے حالے انہاں رابطہ نہیں کیتا میرے کو ایویں لگدا جو اج 11 محرم میں حالے تک انہاں دے ورکر نہ آئے ہوسن جی میں ورکر آسن رابطے چ انشاءاللہ میں لگا پیاں تو جیرے دوست اتا ویڈیو دے پائے وے جب ملاں والے جڑے افسر ہی وے تو میرے نمبر تے رابطہ کر سکدے بھئی یار فلانی دوارا سان دے پائیں یہ مہربانی کر کے انشاءاللہ تو کو مزید معلومات دیسوں اور تارا مکمل اثر رہنمائی کرے سوں بے ملاں والے کام کریں دے پائیں یا نہیں کریں دے پائیں تو تساں جتنے افسر دے پائے یہ 15 نمبر ڈسٹرکٹ دے سامنے کھیارے والی پول تے جڑے پتھر ہیں پاس دن کی ہوئے